بسم اللہ الرحمن الرحیم۔ سیدنا کریم صلی اللہ علیہ وسلم، یا حی یا قیوم۔ جداں کہ تسی میری پہلی ویڈیو دیکھی ہوئے گی، جس چ میں دسیا کہ برصغیر پاک و ہند دیاں کچھ قوماں جنہاں دے بارے چ غلط تحقیق کر کے غلط چیزاں پھیلائیاں گئیاں، اوہ تصحیح کر دئیے۔ جداں پہلے جٹ جاٹ قوم دے حوالے نال تہانوں دسیا، ہن واری آ گجر دی۔ جیہڑے گجر آ، گجر وی اک علاقائی نام آ، گجر کوئی قوم نہیں ہیگی۔ کچھ ساڈے دوست نعوذ باللہ پراپوگنڈا کردے آ، اوہ کہندے جی کہ گجر نعوذ باللہ فلانے نبی دی اولاد آ یا فلانے نبی دے، استغفر اللہ۔ ایہہ تہانوں تصحیح کر دیواں اج، جدوں طوفان نوح آیا سی، اک بیٹا سیدنا نوح علیہ السلام دا نابلد ہو گیا سی، خطا کار ہو گیا سی، نافرمان ہو گیا سی، اوہ پانی وچ ڈب کے مر گیا سی۔ تن بیٹے بچے سی، سام، حام اور یافث۔ سام توں کل عربی دنیا تے جنے وی پائے جاندے آ۔ اگر تسی میرے آقا، روحی فدا، جانم فدا، اطیب و اطہر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شجرہ نسب پڑھو تے نوح علیہ السلام توں پہلے نام آئے گا سام دا۔ تو سام توں کل عربی دنیا دے جنے پائے جاندے آ۔ حام، دوسرا بیٹا حام جیہڑا بچیا سی، دنیا تے جنے وی حبشی پائے جاندے آ، نیگرو پائے جاندے آ، اوہ ساری اولاد حام دی آ۔ تیسرا بیٹا یافث، یافث توں جنی وی نسل باقی دنیا تے پائی جاندی اے، جنی وی، کل عربی اور حبشیاں توں علاوہ، اوہ ساری یافث دی اولاد آ۔ یافث، اس ویلے اوہناں نوں کہیا گیا سی ترک، اسی سارے ترک ہاں۔ تے اس لئی آٹومیٹکلی اک چیز تے کلیئر کرتی جاوے کہ گجر، جٹ، جنی وی دوجی قوم اے، سارے ترک وا یافث دی اولاد چوں۔ ہن چلدے جی، جیہڑا بحر کیسپین آ یا بحر خزر آ، ایہدے آلے دوالے جنے وی لوک رہندے ہوندے سی، وسدے ہوندے سی، اوہناں نوں کہیا جاندا سی خزری، خزری کہیا جاندا سی۔ اوہ خزری توں ناں وگڑ وگڑ کے گجر تے گرجر، اور گرجر فیر گجر بن گیا۔ تے اج دا جیہڑا ملک آ جارجیا، ایہہ وی روس دے قریب آ جارجیا، اودوں بحر خزر سی۔ اوہ لوک اٹھ کے جدوں برصغیر پاک ہند چ آئے آ تے ایتھے آ کے، جداں تہاڈے نال اگے گل کیتی، جٹ وی اٹھ کے گئے سی وسط شیر ریاستاں چوں۔ ایہہ وی لوک جدوں اٹھ کے، اودوں خانہ بدوشی زندگی ہوندی سی، ایہہ اپنے جانور مال ڈنگر نال ہجرت کردے ہوندے سی۔ ایداں ہی گجر وی ایداں ہی تے جٹ وی ایداں ہی۔ تے ایہہ لوک ایتھے آئے، برصغیر پاک و ہند چ آئے، ایتھے آ کے آباد ہوئے۔ کچھ افغانستان چ آباد ہو گئے، کچھ کشمیر چلے گئے، کچھ اپنا KPK چلے گئے، کچھ اگے ہندوستان چلے گئے، کچھ پنجاب چ چلے گئے۔ تے ایہناں لوکاں نوں کی، جیہڑے اس ویلے دے لوک سی، اوہ کہندے ہوندے سی گجر، گرجر۔ اصل جیہڑی قبائلی نام آ، اس توں بعد جیہڑا ذات وا یا قوم آ، اوہ اصل ایہناں دی گوتاں وا۔ جداں نون، منن، کسانہ، گورسی، کھٹانے، کائرہ، کوہلی اور بے شمار اگے چلدیاں رہندیاں۔ تے ایہہ علاقائی نام آ، گجر اک علاقائی نام اے، قوم نہیں ہیگی۔ جداں پٹھان اک علاقائی نام آ، جداں اسی چل جائیے باہر، امریکہ چلے جائیے تے دنیا سانوں اوتھے پچھاندی اے، کہندے پاکستانی۔ اوتھے سارے پٹھان، پنجابی، سندھی، بلوچی اک ہو جاندے۔ دنیا سانوں کی پچھاندی؟ پاکستانی۔ تے ایہہ بڑی تحقیق کر کے تہانوں گل دسی اے، تے امید کراں گا تہانوں پسند آئے گی۔ گجر کوئی قوم نہیں، گجر اک علاقائی نام آ، اک علاقائی نام آ۔ قوم تاں بن سکدی مگر ذات نہیں ہے، گجر کوئی برادری نہیں ہیگی۔ اصل ذات یا برادری اوہناں دی جیہڑی گوت وا۔ جدوں ایتھے آ گئے، اوہ گوتاں تھلے دب گئیاں اور علاقائی نام اپر آ گیا۔ السلام علیکم، یا حی یا قیوم۔